علیم من الشیطان الرجیم ووصینا الانسان بوالدیہ ووصینا الانسان بوالدیہ احسانا حملته امه کرہا ووضعته کرہا وحمله وفصاله 30 شہرا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنة قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اساں وصیت کیتی ہے انسان نو او دے والدین دے واسطے اپنے والدین دے نال سونا سلوک کریا کر۔ تیری ماں نے تینو 9 مہینے کڈا مجبوری دے نال اٹھایا ہے تے تینو 2 سال تک مسلسل دودھ پلایا ہے تے جدوں بندہ جوانی نو پہنچ جاندا ہے تے 40 سالاں دا ہو جاندا ہے تے پھر نیک بندیاں دیاں نشانیاں نے اللہ پاک اگے دعاواں کردے نے، اللہ سونیا جڑیاں تو میرے اُتے نعمتاں انعام کیتیاں مینوں انہاں دا شکریہ ادا کرن دی توفیق عطا فرما دے تے جڑیاں میرے ماپیاں تے نعمتاں انعام کیتیاں اونا دا بھی شکریہ ادا کرن دی توفیق عطا فرما دے تے مینوں چنگے عمل کرن دی توفیق دے دے، میں تیرے والے توبہ کر کے سچا مسلمان بن گیا عوام۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج دا ماہ رمضان دا دوسرا جمعہ 2006 دا ماہ رمضان 12واں روزہ اے دے اندر سورہ آقاف دی 26 پارے وچوں ایک آیت مبارکہ پڑھیے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو، اج میرا جی چاہتا ہے کہ معاشرے دے اندر آج کل ایک بڑی خامی آ چکی ہے، کتے بوڑھی ماں پریشان ہے، کتے بوڑھا باپ پریشان ہے۔ میں چاہنا کہ آج دیکھ اس ماہ رمضان دے جمعے دے اندر چونکہ لوگ بزرگ دوست میریاں ماما بہناں کثیر تعداد دے اندر تشریف لے آندے نے، میں چاہنا کہ کچھ ماہ رمضان دے بارے اور کچھ ماپیاں دے بارے عرض کرن، اللہ مینوں تانوں ماپیاں دی قدر دی توفیق عطا فرمائے۔
کائنات دے سردار نبی نے نا ایک دن صحابی بیان کرتا ہے کہ نبی علیہ السلام منبر سے خطبہ دین لی چڑھے نا، آپ منبر تے تشریف لے گئے تے منبر دیاں پہلی پوڑی تے آپ نے قدم رکھیا نا، آپ فرما دے نے اللہم آمین۔ دوسری سیڑھی تے پیر رکھیا، آپ نے فرمایا آمین۔ تیسری سیڑھی تے پیر رکھیا، آپ نے فرمایا آمین۔ بعد وچ نا صحابہ کہنے لگے سونے اج ایک عجیب چیز ویکھی جیڑی اگے کدی نہیں ویکھی۔ آپ فرماندے نے میرے صحابیوں بات اصل چاہے کہ میں منبر دی پہلی پوڑی تے پیر رکھیا سی نا تے میرے کولے جبریل امین آ گیا، ملائکہ دے سردار تے پتہ کی آندے نے سونے عام جیدی زندگی چ ماہ رمضان آ جائے او روزے نہ رکھے او بندہ بد قسمت ہے۔ اوپر لے اسپیکر بند ہے نا، بند کر دیں جی، آواز تھوڑی بتا دیں۔ کہندے نے جیڑا بندہ نبی علیہ السلام فرماندے نے جناب جبریل کہندے نے جس بندے دی زندگی چ ماہ رمضان آ جائے تے ماہ رمضان دے روزے نہ رکھے او بندہ بد قسمت ہے، او بندہ اللہ دی رحمت تو دور ہو جائے۔ آپ فرماندے نے جبریل نے بد دعا کیتی ہے تے میں محمد نے آمین کہہ دیتی ہے۔ بد دعا کرنے والا نوریاں دا سردار ہوئے تے آمین کہنے والا خاکیاں دا سردار ہوئے تے پھر اس بندے دا کھانا خراب کیوں نہ ہوئے گا۔ آپ فرماندے نے میں پہلی سیڑھی تے پیر رکھے آئے تے میرے کول جبریل آئے تے آ کے کہندے نے جیڑا بندہ جدی زندگی چ ہے بھی صحت مند ہے بھی اپنے گھر وچ بیمار بھی کوئی نہیں مسافر بھی کوئی نہیں اے ماہ رمضان دے روزے نہیں رکھدا اللہ کر کے اے رب دی رحمت تو دور ہو جائے۔ آپ فرما دروداں دے پھول نہیں نچھاور کردا او بندہ بھی رب دی رحمت دا حقدار نہیں، او دا بھی خاک آلود نک ہو جائے۔ ایک عربی دی یا ایک ایویں سمجھو نا ایک عربی دی کہاوت سی یا گال سمجھ لو جڑا بندہ نبی پاک تے درود پاک نہیں پڑھدا اللہ پاک دی رحمت تو بھی بندہ دور ہے۔ آپ فرماندے نے میں آمین کہہ دتی ہے۔ بھائیو اس کر کے نبی پاک دا نام آ جائے پیار تے محبت دے نال صلی اللہ علیہ وسلم پڑھنا چاہیے۔ اے زمین تے درود پیا پڑھدا ہے فرشتے آسماناں تے خوش پہ ہوندے نے۔ ایک وارا درود پڑھدا ہے اللہ یہ دیتے 10 رحمتاں نازل کر دیندے نے۔ ایک وارا درود پڑھدا ہے اللہ پاک یہ دے 10 گناہ معاف کر دیندے نے۔ ایک وارا درود پڑھدا ہے اللہ پاک یہ دے 10 درجے بلند کر دیندے نے۔ جڑا نبی پاک تے درود نہیں پڑھدا او بخیل تے کنجوس بندہ ہے جڑی جنت دی خوشبو 500 سال دے سفر تو آنی شروع ہو جائے گی۔ جڑا درود دا منکر ہے انہوں جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی۔ تے جڑا اپنے ماپیاں نو تنگ کردا ہے ماپیاں نو ستاندا ہے اے غور نہیں کردا کہ تینو تیری ماں نے پالیا کیویں۔ اللہ نے اس آیت وچ نا بہتا ماں دا تذکرہ کیتا ہے۔ حملتہ امہ کرہن ووضعتہ کرہن۔ ماں نے 9 مہینے چکیا بھی بڑی مشکل ہے تے جنیا بھی بڑی مشکل ہے۔ ایک بندہ
اپنی ماں نو موڈیاں تے چک کے 7 حج کرواندا ہے، موڈیاں تے چک کے 7 حج کرواندا ہے، تے پھر کہندا ہے ہن تے میری ماں دا حق ادا ہو گیا ہوئے گا نا۔ اوتھے مطاف چلے ٹھیا ہے، اتو آواز آندی غیبی اشارہ ہوندا ہے اجے تے تیری ماں نے تینو جن لگے ہاں جڑا ٹھنڈا ہاکا پریا سی او دا بھی مول نہیں دے سکے ہیں۔ اور ماواں دی قدر کریا کر، ماواں دی تینو اللہ پاک نے ماں دے پیٹ چ بنایا کیویں کدی سوچیا ہی؟ سچا کوئی نہیں، کوئی ماڈل کوئی نہیں، شیشہ پڑھ کے منہ تے دیکھ بھی کڈا سونا تینو بنایا۔ اللہ حافظ صاحب دی قبر منور فرمایا کڈی پیاری بات کی تھی، آندے نے پیٹ مائی وچ شکل بچے دی، پیٹ مائی وچ شکل بچے دی، سچے بنا بنائے۔ اللہ دے کم ویکھو 7 بھرا نے ایک دوسرے نال رلدے ہی نہیں، یہ تے کنے رپڑ پی جان، آ بال میرا ہے آ تیرا ہے، جھگڑے پی جان نا۔ اور شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بنائے، بن ہاتھ لایا بن اوزاراں پورا کر دکھلائے، کوئی کالا کوئی گورا چٹا، کوئی کالا کوئی گورا چٹا تے قدرتوں باہر لے آوے، تے دن وچ راتاں رات دناں وچ ہرگز فرق نہ پاوے۔ کڈی سونی شکل اللہ پاک نے تیرے ماں دی پیٹ چ بنا چھڈیے۔ تیری ماں نے تینو 9 مہینے بڑیاں تکلیفاں دے نال اٹھایا ہے، پھر جنن لگیا موت حیاتی دی کشمکش دا ویلا ہے، موت حیاتی دا ویلا ہے، پھر تو بچہ پیدا ہویا ہے، آپ گلے تھائیں سون دیے، تینو سکے تائیں سلام دیے، تیری بھوک دا خیال کر دی، تیری پیاس دا خیال کر دیے، تے ایسے کر کے تم ہی بڑا ہو جائیں۔ قرآن کہندا ہے ماں نال نیکی کر، باپ نال نیکی کر۔ نبی علیہ السلام کولے ایک بندہ آیا، آ کے کہندا سونیا میں کدے نال نیکی کراں؟ آپ فرماندے نے اپنی ماں نال۔ ایک کہندا جی اس تو بعد کدے نال نیکی کراں؟ آپ فرماندے نے ماں نال۔ یہ تیسری مرتبہ پھر کہندا سونیا کدے نال نیکی کراں؟ آپ فرماندے نے ماں نال۔ یہ چوتھی دفعہ کہندا ہے سونیا کدے نال نیکی کراں؟ چوتھی وار آپ فرماندے نے باپ نال نیکی کریا کر۔ یعنی کہ اللہ پاک نے 3 حق ماں دے رکھے نے، چوتھا حق باپ دا رکھیا ہے۔ اس واسطے ویرام ماں دی خدمت کریا کر، ماواں کولو دعاواں لیا کر، ماواں دیاں بد دعاواں کولو بچیا کر۔ ایک پاسے 70 ولی دعا کرن، ایک پاسے کلی ماں دعا کرے۔ اللہ دی قسم 17 ولیاں نالوں اللہ ماں دی دعا پہلا قبول فرما لیندے نے۔ سبحان اللہ۔ امام بخاری رحمت اللہ علیہ نو بچپن چ بخار ہویا تے اکھاں خراب ہو گئیاں۔ پتہ امام بخاری دے پیو دا نام کی سی؟ اسماعیل دے نام سی تے لکھاں پتی سی، لکھاں کروڑا پتی امام بخاری دا باپ۔ ایک دن اپنے ساتھی نو کہن لگا کہ میں قسم چک کے آنا میری جنی کمائی ہے حلال دی کمائی ہے، ایک پیسہ بھی حرام دا نہیں۔ جو ان کو کہہ سکتا بھی میرے سارے پیسے حلال دے؟ نہ کوئی حاجی کہہ سکتا، نہ کوئی مولوی کہہ سکتا،
نہ کوئی پیر کہہ سکتا کوئی بندہ کہہ ہی نہیں سکتا. لیکن امام بخاری رحمت اللہ علیہ انہوں نے باپ کہتے ہیں میں قسم چوک کے کہہ سکنا کہ میری کمائی چ ایک چوانی بھی حرام دی نہیں. جدو بندہ حلال کھاندا تے رب دی قسمیں وچوں ولی جمدے نے. محمد بن اسماعیل پیدا ہوئے روس پیدا ہوئے, مکے مدینے نہیں, روس دے شہر بخارے چ پیدا ہوئے تے 2 سال دی عمر بخار ہویا, اکھاں خراب ہو گئیاں تے ماں تہجد ویلے اٹھ کے روز دعا پئی کر دیے, آندی ہے اللہ جے تو اکھاں لے سکنا ہے, اکھاں دے بھی سکنا ہے, اکھاں کھو سکنا ہے, اکھاں صحیح بھی کر سکنا ہے, دعا کرو جنہ دیاں اکھاں کمزور نے اللہ صحیح فرما دے. اکھاں ماواں دیاں دعاواں نال بھی لوٹ پیندیاں نے, باپاں دیاں دعاواں نال بھی اکھاں صحیح ہو جاندیاں نے. ساڈے ایک قاری صاحب بیان کر رہے سن, ایک فوجی بندہ اے دے جناب اے دا باپ اے فوجی چھٹی تو آیا, اے دا باپ اپنے پتر نو کہن لگا بیٹا میرے بھائی دی بچی جوان ہے تے او دی بچی نبینی ہے, میرا پرا اج میرے اگے رو پیا ہے تے کہندا ہے میری بچی جوان ہے تے اینو میں کدھر سٹاں. تے اے دا باپ کہن لگا اپنے فوجی پتر نو کہن لگا بیٹا تو میرے آکھے لگ کے اس نبینی بچی نال شادی کر لے, تے ہے تے فوجی سی پر ہیگا نیک سی. سارے فوجی ایکو جہے تے نہیں نہ ہوندے, نہ سارے پولیس والے ایکو جہے ہوندے, اور سارے نیک بھی تے برے بھی. کہنا ابا جی میں کہو کر لینا. کئی منڈے وہ گھروں نکل جاندے نے, اچھا پھر جے تے شادی کرنے میں گھروں ہی نکل جانا. برات تیار ہوندی وہ منڈا دلہا غائب ہوتا ہے, شادی ہوگی اخبار سے لکھیا سی شادی ہوگی, اللہ نے بیٹا دیتا سونا بیٹا دیتا, ادھر اللہ نے پتر عطا فرمایا, ادھر بیٹے دی ماں دی اللہ نے اکھاں بھی صحیح فرما دیا. کدی ماں باپ کو دعا لے لیا کر تو بھی. امام بخاری دی ماں اٹھ کے دعا پئی کر دیے تے ویلا کیڑا ہے, ویلا تہجد ہے. آندی اللہ میرے بخاری دیاں اکھاں صحیح کر دے, اللہ میرے بخاری دیاں اکھاں صحیح کر دے. سجدے چ پے پے کے رو رو کے ماں دعاواں پئی منگ دیے. ایک دن دعا نہیں کیتی ویرا, 2 دن دعا نہیں کیتی, 3 دن دعا نہیں کیتی, مہینہ دعا نہیں کیتی, تو 2-4 دن دعاواں کر کے تھک جانا ہے. حافظ ابن کثیر لکھتے ہیں رحمت اللہ علیہ 2 سال تک ماں دعائی کر دی رہی. ایک دن سجدے بہ کے رب نو آندی ہے اللہ 2 سال ہو گئے نے پتر لی اکھاں تیرے کو منگ دی پیاں, تے جے تیرے کو اکھاں مک گئیاں نے تے جواب ہی دے چھڈ. ماں سی نا ماں نو اینا خوش کر, ماں خوش ہو کے دعا کرے گی. تو بیوی نو بڑا خوش کرنا ہے, آپ نال جا کے سوٹ لے کے دینا ہے. کدی ماں نو بھی نال لے جا کے سوٹ لے کے دیتا ہی. کسے بڑی پیاری بات کہی, آندے نے بندے دنیا وچ لکھاں نے ساک یارو, ہوندے دنیا وچ لکھاں نے ساک یارو, پر نہیں ساک کوئی ماں دے ساک ورگا. ہوندے دنیا وچ لکھاں نے ساک سمجھو نا رشتے, ہوندے دنیا وچ لکھاں نے ساک یارو, پر نہیں ساک کوئی ماں دے ساک ورگا. پتر بھاویں زمانے دا ولی ہووے, پتر بھاویں زمانے دا ولی ہووے, پر نہیں جے ماں نیک, پر نہیں نیک ماں دے پیراں دی خاک ورگا. ماں نیک ہووے
بازاری مانا ہوئے پتر بھاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں نیک دے پیران دی خاک ورگا اندے جگ تے بندے دے لکھاں سائے گل ذرا دھیان نال سنی اندے جگ تے بندے دے لکھاں سائے پر نہیں سایا کو جگ تے باپ ورگا سبحان اللہ سکے چاچے بھی او پیار نہیں کر دے جڑا باپ پیار کردا ہے کوئی او پیار نہیں کردا جڑا باپ پیار کردا ہے کوئی او دعا نہیں کردی جڑی ماں دعا کردی ہے ماسیاں پھپھیاں چاچیاں تائیاں دعاواں تے ضرور کردیاں نے پر اللہ دی قسمیں جڑی ماں دعا کردی ہے کوئی دعا کر ہی نہیں سکدا حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی ماں 2 سال ہو گئے نے دعا منگدیاں نو اج ناز نال کہندی پئی ہے اللہ جے میرے پتر واسطے تیرے کول اکھاں کوئی نہیں جواب دے دے حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی ماں دعا کر کے سو جاندی ہے خواب وچ بابا جی ابراہیم پیغمبر ملدے نے تے کہندے نے بیٹا تیریاں بہتیاں دعاواں کرن دی وجہ کر کے اللہ پاک نے تیرے پتر محمد بن اسماعیل دیاں اکھاں صحیح کر دتیاں نے ماں تہجد پڑھنی اٹھی اٹھ کے پتر نو دیکھ دیے پتر دیاں اکھاں صحیح نے اللہ اکبر اللہ ان گل دھیان نال سن لینا کنیاں کو اکھاں تیز ہویاں نے امام بخاری رحمت اللہ علیہ نے مسجد نبوی دے کول او جڑی جگہ جنوں نبی پاک نے فرمایا ہے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ مسجد نبوی دے کول ریاض الجنہ چ بیٹھ کے امام بخاری نے 16 سال دے اندر صحیح بخاری لکھی ہے 16 سال دے اندر پہلا وضو کی غسل کیتا ہے پھر وضو کیتا ہے نویں کپڑے پہنے نے 2 رکعتاں استخارہ پڑھیاں نے پھر امام بخاری نے مسجد نبوی دی ریاض الجنہ دے وچ بیٹھ کے بخاری شریف لکھی ہے امام بخاری فرماندے نے میری آنکھاں انیاں تیز ہو گئیاں میں رات دے چاننے چن چڑھیا ہوندا سی مینوں دیوے بتی دی لوڑ ہی کوئی نہیں پیندی سی میں رات دی روشنائی چ لکھ بھی لیندا سی تے پڑھ بھی لیندا سی سبحان اللہ اے ماں دی دعا دا اثر او ماں دی دعا ولی بنا دے وے ماں دی بد دعا ولاد کھوا دے وے ماہ رمضان دا چن چڑھن چ 1 دن باقی اللہ جانے دیکھو رونقاں کڈیاں نے میں تو کل ایک بندر پہ چاہیے 2 مہینے روزے ہون پر کئی آخنا یا اللہ اس مولوی چک جڑا 2 مہینے روزے آتے ہیں اسی آخر مہینہ کیوں کڈن جڑے روزے دار نے نا یہ ایمان نال سوکھے جڑے بے روز نے بڑے اوکھے ایں جو ہے نا لوگ کے سگرٹ لوگ کے پینی بھی کوئی ویکھ نہ لے جی چوڑا ہوں سارے ہی آخنا ہے نا بھی مسلمان تو روزے رکھتے ہیں پر چوڑا ہے کنیاں رونقاں دیکھ اور واہ واہ رونقاں ماہ رمضان دیاں کنیاں رونقاں نے اور رات دے منڈے لگے نے اللہ انہاں دی عمر چ برکت فرمایا میں نام گن گن کے دساں تے بے شمار نا نے جڑے منڈیاں نے قربان 100 تو زیادہ ٹینٹ لگیا 100 تو زیادہ ٹینٹ تواڈے واسطے انتظام کیتا ہے اللہ تواڈا آنا قبول فرمائے اے رونقاں نہیں اللہ جاندا ہے میں کسے نوں نہیں آکھیا حالانکہ پچھلے سال دیہڑی دار بندے رکھنے پیندے سی ایتکی اللہ نے نہ منڈیاں نوں اتنا شوق پایا آپ ہی لگے نکے نکے بچے نوجوان اللہ اکبر کاروبار چھڈ کے او اللہ دے گھر چ لگے قسمت دی گل اے اللہ نے قسمت چنگی نہیں بنائی تے اور کی اور واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں دل مومن دے پر نور ہوئے بچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اوے تے برکتاں والا مہینہ جے
نبی پاک نے فرمایا مومن دے رزق وچ برکت پہ جاندی ہے، اے تے برکتاں والا مہینہ جے، اے تا رحمتاں والا خزینہ جے، رتاں آئیاں نے رب نو منان دیاں۔ کوئی اوتھے رو رہا ہے، کوئی اوتھے رو رہا ہے، جے رب تینوں مکے لے جائے اللہ دی قسم اوتھے دا نظارہ ہی وکھرا ہے۔ کل ہی اخبار تے لکھیا سی ایت کی عمرے تے لوگ بہت زیادہ گئے نے تے رو رو کے ساریاں ویلے رو رو کے افطاریاں ویلے رب نو مناندے پے نے۔ اے تے برکتاں والا مہینہ اے، اے تے رحمتاں بھریا خزینہ اے، رتاں آئیاں نے رب نو مناندیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، اور لگا جاندا ہے رب دا پرونا جی۔ اج کنے ہو گئے نے 12 تے کئیاں نے 28 تے کوشش کرنی بھی چند چڑھے، پر آندے نے چڑھ چنا دے معاملے چڑھنا نہ صحیح، اور لگا جاندا ہے رب دا پرونا جی، اس قسمت نال پھر اونا جی، کی زندگیاں انسان دیاں۔ اے سیالکوٹ دی زمین ہے، مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ، انہاں دی ماں مسجد دے بوئے اگے آ جاندی ہے تے مسجد دے خادم کولوں پوچھدی ہے وے مسجد دے خادم ایج کی ساڈی مسجد تے تراویاں کنا پڑھانیاں نے، ساڈی مسجد دے اندر قرآن کنے سنانا ہے۔ او ماما کڈیاں خوش نصیب نے جنہاں دے پتر مسیتاں چ قرآن سنا دے نے، او ماما مبارک دیاں حقدار نے جنہاں دے پتر قاری تے مولوی بن گئے نے، او ماما جنت دیاں حقدار نے جنہاں دے بچے اللہ دے دین واسطے وقف ہوئے نے۔ ماں مسجد دے دروازے چ کھڑی ہے تے کی کہہ رہی ہے وے مسجد دے خاتمہ ایت کی ساڈی مسیتے تراویاں کنے پڑھانیاں نے، تے مسجد دا خادم بول کے آندا بی بی جڑے قاری نے تراویاں پڑھانیاں نے اس قاری دا نام قاری ابراہیم ہے، تے ماں آسماناں والے منہ کر لیندی ہے تے نالے ٹھنڈا سا بھردی ہے، اکھاں چوں آنسو لے آندی ہے، آندی اللہ میرا بھی پتر کدی قرآن سنائے گا۔ ماواں دیاں خواہشاں ہوندیاں نے نا، کوئی ماں دیے اللہ کر کے میرا پتر پٹواری لگ جائے، کوئی ماں دیے اللہ کر کے میرا بیٹا تھانے دار لگ جائے، کوئی ماں دی اللہ کر کے میرا پتر ناظم بن جائے، کوئی ماں دی اللہ کر کے میرا پتر قرآن دا قاری بن جائے۔ بارے ماواں تھوڑیاں نے جڑیاں چاہدیاں نے کہ ساڈے بچے قرآن دے قاری بن گئے، تھوڑی ماواں اپنی اپنی حسرت ہوندی ہے نا۔ اللہ اکبر، اللہ ہر بندے دی خواہش ہوندی ہے نا، کسی بندے دی خواہش ہوندی میں حج کراں عمرہ کراں فلاں جگہ تے جمعہ پڑھاں۔ مینوں میرا بھائی شوکت پچھلے جمعے میں دس رہا سی، اج اتھوں ٹیلی فون کر کے تریا ہے بھی تسی کرو نا میری گڈی تے جمعہ پڑھان لی جانا ہے، سردار شوکت کی چک چو نال چودھری رفیق صاحب نو اور ایک نال جناب کونسلر نو لے کے آ کنے ساتھی میں دیکھ رہا دور دراز تو چل کے آئے نے۔ ایک میری بہن چوڑیاں تو چل کے آئی کہندی مولوی صاحب 50,000 روپیہ لے لو، مسجد دیا اٹھا لے کے مسجد کا کام شروع کر لیا۔ سبحان اللہ۔ ایک بھائی نے 2,000 روپیہ پڑھاتا نا، اسماعیل 100 روپیہ، یعنی کہ اپنی اپنی خواہش ہوندی ہر بندے دی، اے ہر بندے دی نیک خواہش اللہ پوری فرما دے۔ مولانا میر سیالکوٹی رحمت اللہ علیہ چھتی نال دوڑ کے آئے تے ماں دے کول بہ گئے تے کہن لگے امی کیا تو چاہنی ہے میں بھی قرآن دا حافظ بن جاؤں، میں تراویاں پڑھاواں؟ تے ماں دی پتر میرا بڑا جی کردا ہی کہ میرا پتر قاری ابراہیم بن جائے، قرآن دا حافظ تے قاری بن جائے۔ تے مولانا میر سیالکوٹی رحمت اللہ علیہ اپنی ماں نو کہندے نے امی پھر تو دعا شروع کر دے تے میں محنت کرنا وا۔ امی تو دعا کر پھر میں محنت کرنا۔ تاریخ شاید بندے زندہ نے جے جنہوں نے سامنے واقعہ ہویا کہ سویرے ماں پھر مسلح ڈا کے دعا منگن لگ پئی۔
آدھی کی سی یا اللہ میرے پتر نو ڈی سی لا دے, میرے پتر نو کمشنر لا دے, ایس پی لا دے. ماں رو رو کے دعاواں بھی منگ دی, اللہ میرے پتر نو قرآن دا قاری بنا دے. ماں ادھروں دعا کر رہی ہے تے مولانا میر سیالکوٹی قرآن پڑھ کے بہ جاندے نے تے پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. بسم اللہ پڑھ کے اللہ دا نام لے کے مولانا میر سیالکوٹی رحمت اللہ علیہ نے قرآن یاد کرنا شروع کر دیتا. سویرے لگ پیندے نے, شاماں تو پہلا ہی سپارہ یاد کر لیندے نے. ساڈیاں بابیاں نو کولو والا نہیں پکدی ساری زندگی. مولانا میر سیالکوٹی سپارہ یاد کیتا. جی کام مشکل ہے نا, پر ماں دی دعا کڈی جاندی, ماں دی دعا. سپارہ یاد کیتا, دوجا روزہ آیا, دوجا سپارہ, تیجا روزہ آیا, تیسرا سپارہ, چوتھا روزہ آیا, چوتھا سپارہ, 30 سپارے, 30 روزے مک گئے, 30 سپارے بھی ختم. جتھے لوکاں نو عید چاہے ماں نو عید بھی چاہی تے نال پتر دے حافظ ہون دا بھی چاہے. ماواں کولو دعاواں لیا کر, ماواں دیاں بد دعاواں کولو بچیا کر. اللہ دی قسم کھا کے کہنا, بخاری پڑھ کے ویکھ لے, آپ دی ماں نو چاہ دا کپ پیا کے ویکھ لے, دودھ دا گلاس پیا کے ویکھ لے, بوتل پیا کے ویکھ لے, سیب کھوا کے ویکھ لے, روٹی کھوا کے ویکھ لے, تے اوتھے کتے جنگل چ تو قابو آ جائیں تے رب نو دا واسطہ چا پاویں. جے تینوں نجات نہ دے تے پھر مینوں کہہ دی جا بخاری پڑھ کے ویکھ لے. میرے تیرے پیرو مرشد فرماندے نے 3 بندے جا رہے سن تے جاندیاں جاندیاں اے جناب رات جاندیاں جاندیاں اندھیری آ گئی تے چکھڑ چل پئے تے بھج کے تینوں جنے پہاڑ دی غار چ وڑ گئے تے غار چ جو ہی داخل ہوئے نے اتوں ایک پتھر کھسکیا غار دے بوئے وچ آ گیا. انہاں تیناں کولوں ہلایا ہل بھی نہیں سکدا, اے نکل بھی نہیں سکتے سی, ہوا بھی بند ہو گئی, سا بھی بند ہو گیا. اے تینے بندے سوچی پہ گئے ہن مرے مرائے. کہندے ہن تاں نہیں بچنا. موبائل تو ادو ہے ہی کوئی نہیں سن بھی یہ بھی بول پے, یہ لیٹرین چ بھی بولی جاندے نے, گٹر چ وڑیا بیلی صاف کرن اوتھے بولی جاندے نے. پیڈا پیدا ہو گیا, کڑیاں منڈیاں نے ٹائم سٹ کر رہے اور اوتھے بولی جاندے نے. اللہ اس قوم دے حال تے رحم فرمائے. کتھے ہے تو, میں فلانی تھاں تے, آ جا پھر تو بھی. اے موبائل ہے ہی کوئی نہیں سن, تینوں قابو آ گئے. آپس کہنے لگے کوئی نیکی کیتی جے تے یاد کرو, کوئی نیکی کیتی جے نا وہ یاد کرو. کون فرما رہے ہیں؟ محمد صلی اللہ علیہ وسلم. ہاں نے کوئی نیکی کیتی جے یاد کرو, کوئی نیکی کریا کرنے کی. ایک پھر کھڑا ہو گیا, یہ بخاری دی حدیث سے ایک کھڑا ہو گیا تے پتہ کی آندا ہے؟ آندا یا اللہ تینوں پتہ سی میں زمیندار بندہ سا تے میں اپنی گاواں بھیڈاں بکریاں دا دودھ چو کے لے آندا سی. میرا مربع دور سی, میں اتوں دودھ چو کے لے آندا سی تے پہلا اپنی ماں تے پیو نو پلاندا سی تے پھر بیوی بچیاں نو. تو کیویں کرنا ہے؟ پہلا ماں نو پڑھانا ہے کہ بیوی نو پڑھانا ہے؟ وہ دی مرضی کٹ دے نہ صحیح. ایک ہی آندا قابو آپ باہر دی غار چ آندا میں دودھ چو کے لیا کے
پہلا اپنی ماں نو پلاندا سی، ناراض نہ ہوویں ویرا، دکھ نہ کری، ماں دیاں دعاواں لے گا۔ میں تے حدیث پاک چ پڑھیا ہے جڑے بندے دی دکان نہیں چلدی، جدا کاروبار نہیں چلدا، جدی فصل نہیں چلدی، میرے نبی نے فرمایا ہے بڈھے پیو دی خدمت کرے، بڈھی ماں دی خدمت کرے، اللہ دے میں غیبی خزانے چو تیری روزی چ برکت پا دیاں گا۔ تو ایویں بھجیا پھرنا، اتھوں تویز لیا اتھوں تویز لیا، کرو رب آندے ماں دی خدمت کر۔ اے آندا اللہ سونیا میں دودھ لیا کے پہلا اپنی ماں نو پلاندا سی، پھر اپنے باپ نو پلاندا سی، پھر بیوی بچیاں نو پلاندا سی۔ آندا اللہ سونیا ایک دن میں لیٹ ہو گیا تے آن تک میری ماں بھی سو گئی، میرا بابا بھی سو گیا تے میرے نکے نکے بچے میرے پیراں چ رو رہے سن، ابو دودھ پلا دے دودھ پلا دے۔ آندا اللہ سونیا میں آکھیا پہلا میری ماں تے پیو دودھ پیوے گا پھر تسی پیو گے۔ کہندا اللہ جی ساری رات ہی کھڑیاں کھڑیاں گزر گئی، میری ماں تے باپ اٹھے انہاں نے دودھ پیتا، میں اپنے بیوی بچیاں نو پھر پلایا۔ اللہ جے میرا عمل تینوں پسند ہے ففرجن ہذا، جڑی مصیبت دے منہ چ اسی آئے ہاں سانو ایتھوں کڈ۔ میرے نبی فرماندے نے پتھر کھسکیا تے ناواستے راستہ بن گیا۔ ماں دی دعا بلی بنا دیندی ہے، ماں دی بد دعا مار دیندی ہے۔ موسیٰ نبی رب نو آندے نے یا اللہ جنت دا کوئی گوانڈی میرا وکھا۔ اللہ سانو بھی اپنے محبوب دے کول ہی جگہ دے، آمین لینی جے نا انشاءاللہ۔ پھر جڑی 2.5-4 دی مچھاں رکھی ہے جی نبی پاک نے تے نہیں چنگی لگدی، پھر داڑھی نو بتا جو کو رہے۔ اللہ ایک صحابی دیر رات خدمت کردا ہے، بیٹھا رہندا بوئے چ بھی نبی پاک کو لوڑ پوے نا تے میری قسمت جاگ پائے، دروازے چ بیٹھا۔ آپ فرماندے نے یار شادی کیوں نہیں کروانا ہے؟ کہنا سونے شادی کروا لی بیوی بچیاں چ پھس جاں گا، میں چاہنا ہر ویلے تانوں ویندا ہی رہوں۔ ایک دن نبی پاک اتنا خوش ہوئے اتنا خوش ہوئے، آپ فرماندے نے سل ماشے تا اج پھر کسی چیز کی لوڑ آئی تو منگ لے۔ منگ کی منگنا یہ ہوں سوچی پی گیا بھی منگا کی، ادھر سرکار فرما رہے ہیں منگ لے، ادھر ہوں میں سوچی پیا منگا کی۔ ساڈے ورگا ہوندا پتہ نہیں کی منگدا، پر صحابی سی، صحابیاں دے دلاں چ ایمان تے تقوی سی۔ رب نے قرآن چ آکھیا سونیا میں کٹ کٹ کے انہاں دے دلاں چ تقوی پر چھڈیا۔ آپ فرماندے نے منگ، اے سوچی پیا منگا کی، جے منگا اولاد تے نبی پاک دا 18 مہینیاں دا ابراہیم گود خالی کر گیا، جے رزق منگا تے نبی پاک دے چولیاں چ 40 دن اگ نہیں بالدی، منگا کی؟ آپ فرماتے ہیں منگ جو منگے گا، اج جو منگے گا رب کو لے کے دے دیا گا۔ پتہ کی آندا ہے؟ آندا سالو کا مرافقتک فی الجنہ، سونے عورتاں کسے چیز دی لوڑ ہی کوئی نہیں، جے رب کو لے کے دین دے جے تے جنت اپنا گوانڈ لے دے وہ۔ سبحان اللہ۔ موسیٰ نبی آندے نے اللہ میرا جنت دا گوانڈی کون ہے؟ اللہ آندے نے میرے پیغمبر موسیٰ فلانا کسائی تیرا گوانڈی۔ کسائیاں جان دی ہونا، میں اگر نہیں کچھ کہنا کیونکہ میں بھی پوچھتا ہوں نہ بول رہا اللہ دے فلانا کسائی تیرا جنت دا گوانڈی۔ موسیٰ نبی اس سوچ چ پہ گئے اللہ میں ویکھا تے سائی او کسائی کردا کی ہے۔ موسیٰ علیہ السلام او دے کول جا کے بہ گئے، وہ گوشت بیچ رہے ہیں، گوشت فروخت کر رہے ہیں، گاہ کار رہے گوشت بیچ رہے ہیں،
تھوڑا جا ٹائم رہ گیا اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ نبی فرماندے نے میں بھی تیرا اج مہمان ہی میں بھی تیرا پرونا ہی ایک گھر چھتی چھتی سنیا کل دیندا ہے ایک بندے دے بجائے دو بندیاں دی روٹی تیار کرے آجے اے جناب روٹی دا ویلا ہو گیا موسیٰ علیہ السلام نو اپنے گھر لے جاندا موسیٰ نبی ویکھ دے نے اے کام کی کردا ہے ویکھیا اے دی بڈھی ماں سی اٹھ کے بیٹھ نہیں سی سکدی چل پھر نہیں سی سکدی جا کے سر چولی چ رکھ لیا بڈھی ماں ساڈے منڈے ہونا کی کرنا بکرا لال کرنا مسیتے ونڈنا نالے آکھنا مولوی جی دعا کرو اما نو اللہ پردہ پوش کر لے جے عمر وڈیری ہو جائے قدر نہیں کرنگے کئی بابے غلطی کر بیندے نا زمین پہلا پتر دے نام لوا دیندے بھی تھی نہ حصہ لے لے پھر رب نے سزا تو دینی ہے نا جے عمر وڈیری ہو جائے قدر نہیں کرنگے سدھی نو پٹھی سمجھن ایویں پہ لڑنگے اماں تے بابا خبرے کدوں کو مرنگے سانو اے وسن دیندے نہیں حضرت موسیٰ نبی دیکھتے نے انہیں اپنی ماں دا سر اپنی گود چ رکھ لیا تے ٹکڑے آپ توڑ توڑ کے روٹی دے ٹکڑے آپ توڑ توڑ کے برکیاں کر کر کے تے شوربے چ بگو بگو کے اپنی امی دے منہ چ پا رہا نا ویرو اے دی ماں رج جاندی ہے جدوں اے دی ماں رج گئی آسماناں والے منہ کر کے کہندی اللہ میرے پتر نو موسیٰ نبی دا گوانڈ دے چھڈی موسیٰ علیہ السلام سے کہ گل تو ماں دی دعا نال بڑی پئی ماواں دیاں دعاواں تار دیندیاں نے ماواں دیاں دعاواں مار دیندیاں نے بخاری پڑھ کے ویکھ لے میرے نبی فرماندے نے ایک اللہ دا ولی اینو والا عبادت کردیاں 60 سال گزر گئے 60 سال عبادت ہی گزار دیتے ایک دن ماں بوئے تے آ گئی آ کے کہندی ہے بخاری دی حدیث آندی ہے وے جریج میری گل تے سن تے جرا نے نفل نیتے ہوئے نے نفل تے نفل پڑی جا رہے ہیں آندہ رب نالوں توڑاں تے پھر ماں دی سنانا آندہ ہے ان ماں دی تاں ہی سنا جے نفل چھڑا تاں نفل نہیں چھڑے ماں کھلو کھلو کے تھک گئی ایک دن بھی آئی دوجے دن بھی آئی تیجے دن بھی آئی ماں کھلو کھلو کے تھک گئی آخر ماں نے جدو پتر نے گل کوئی نہ سنی تے ماں دے منہوں بددعا نکل گئی آندی وے جریج او نہ تیر مرے ہی نہ جنا چکر کسے کنجری دے متھے نہ لگ جائے ماما چونسے تو بڑے ہوندے ہیں پر تھک جاندے ہیں اللہ حضرتہ نے نفل لیتے نے سارا علاقہ قدر کرتا سی ولی اللہ صاحب نے 60 سال ہو گئے بات کر دیں اللہ اللہ کر دیں سارے جناب آئیے جی مسافے کر دیں اچانک ہی نے انہوں نے حملہ کر دیتا مور مور کے وٹے حجرات زخمی کر دیتا ولی اللہ نے قدر وٹے مار رہا قدر وہ اللہ نے ایک بندہ قابو آ جائے نا پھر بڑے لتر روکی مار اللہ کو داڑھی والا دیکھا نا کہ قابو آ جائے نا پاوے انہیں ڈیزائن دی داڑھی رکھی ہوئے نا بڑے لوگ ان کو سن مار دیں مار مار کے نا حدم ہویا کر دیتا وہ آدھا گل تے سنو گل تا سنو گل کی ایک سیانہ بندہ کہنے لگا سن لو یار گل آدھا کی آدھا بھی تسی میں نے وٹے کیوں مار رہا جی کیا آخر لگے او جڑی بی بی وہ کہن دی بھی آ بچہ جریج ولید ہے تو اتنے نفل پڑھی جانا ہے نالے حرام دے بچے بھی دینی جانا ہے تینوں اساں وٹے اس واسطے مارے نے اللہ ہو جاتے اللہ میں ولی سی نا وضو کر کے نا نبی پاک دعا جانا دے سردار فرماندے نے وضو کر کے نا ایک اس بچے دے سر دے اتے ہاتھ رکھ کے فرمان لگے وہ بچے آپ اللہ دے حکم نال بول تو تیرا باپ کون ہے تو کدا پتر ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہیں جدو بچے سر تے ہاتھ رکھیا نا
بھی بول اللہ دے حکم نال. وہ بچہ چھتی نال بول پیا. کہندے نے حضرت صاحب تانوں تے ایویں لوکاں وٹے مارے نے, میرا باپ تے بکریاں دا فلانا چھیڑو ہے. لوگ کہنے لگے حضرت صاحب ساڈے کول گستاخی ہوگی, اسی تانوں بڑا مار بیٹھے ہاں, ہن جے تسی اجازت دیو نا تے اسی تانوں سونے دیاں اٹاں دا اجرا بنا دینے ہاں. سونے دیاں اٹاں, آخر تے اللہ دا ولی سی نا, کہندا مینوں سونے دیاں اٹاں دی اجرے دی لوڑ نہیں, مینوں تے سادہ جا اجرا بنا دیو. مینوں پتہ لگ گیا میری ماں دی بد دعا دا نتیجہ نکلیا. ہم ماں کولو دعا لیا کر, بد دعاواں کولو بچیا کر. گل ذرا دھیان نال سن لے. نبی علیہ السلام فرماندے نے میں جنت دی سیر کیتی. کون کہہ رہے نے؟ محمد صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے نے میں جنت دی سیر کیتی. اللہ پاک نے اپنے محبوب نو پتہ نہیں کنی ورائی جنت دی سیر کروا چھڑی ہے. جنت اللہ دی تے کنجی بردار, یعنی کہ جنت دے کنجی دروازہ کھلان والے محمد صلی اللہ علیہ وسلم, او دی جنت. نبی بھی او دا جدو جی کرے جنت دی سیر کروا دے وے. آپ فرماندے نے میں جنت دی سیر کیتی نا تے مینوں جنت چ ایک جگہ تے پہنچیا, ایک قرآن پڑھن دی آواز پی آوے. جنت دی ایک کوٹھی وچوں, جنت دے ایک بازار وچوں, جنت دے وچوں قرآن پڑھن دی آواز پی آوے. تے بندہ تا مینوں دسے کوئی نہ, قرآن پڑھن دی آوازاں اوتھے 7 آسماناں دے اوتے جڑی جنت ہے اوتھے آن رہی سی. تے میں آکھیا جبریل آ بندہ کون ہے جڑا دسدا تا پیا کوئی نہیں, اے دی آوازاں قرآن پڑھن دیاں جنت چ پیاں دیاں نے. حضرت جبریل آندے نے سونیا اے تہاڈا فلانا صحابی فلانا صحابی او مدینے بہ کے قرآن پڑھدا ہے, او دی آوازاں جنت چ پیاں دیاں نے. سبحان اللہ. قرآن مدینے بہ کے پڑھدا ہے, وہ دے قرآن پڑھن دیاں آوازاں جنت پیاں دیاں نے. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر جنت دیاں سیراں کر کے واپس تشریف لے آئے. او صحابی نو میرے نبی خود جا کے ملے نا. آپ فرماندے نے اوے میرے صحابی مینوں اے تے دس, میں جنت چ تیرے قرآن پڑھن دی آواز سن کے آ رہا ہوں. اللہ اکبر. اللہ اوتھے تیرے قرآن دی آواز قوالی دی نہیں, گانے دی نہیں. کئی میرے پرا سویرے قوالی لا دیندے نے کہ برکت پی جائے گی, پی گی کہ اگلی بھی نکلے گی. آپ فرماندے نے میں تیرے قرآن دی آواز اوتھے سنی ہے, دس کرنا کی ہے, تو نیکی کی کرنا ہے. نوجوان ویرو میریو بہنوں سن لو, ایک ہی نیکی کردا سی. آندا سونے کدی کوئی نیکی کیتی نہیں, ایک کوئی نیکی کرنا وا. آپ فرماندے نے کیڑی نیکی؟ کہندا اج تک میں اپنی ماں تے پیو نو ستایا ہی نہیں. میرا ماں تے پیو میرے تے راضی ہے. اللہ نو میرا عمل اینا پسند آیا ہے, میں ایتھے قرآن پڑھنا آوازاں اوتھے پیاں آندیاں نے. آپ فرماندے نے میں ایک پھر ہور جماعت ویکھی, اگ لا کے فرشتے انہاں نو ساڑ دے سن. بالن کٹھا کیتا ہے, انہاں نو پھڑ کے اگ وچ سٹ دیتا ہے, انہاں نو ساڑ رہے سن. آپ فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھیا, میں اپنی اکھاں نال ویکھیا اے بندے سڑ کے تے پھر زندہ ہو جاندے سن. پہلا سڑے تے پھر زندہ. میں کیا جبریل بندے کون نے جڑے سڑتے نے تے زندہ ہوندے نے؟ حضرت جبریل آندے نے محبوبا اے تہاڈی امت دے او بندے جے ماپیاں نو تنگ کیتا کردے سن. میں راتی سننے نسائی چ پڑھ رہا سی, نبی پاک نے فرمایا 3 بندے جنہاں والے قیامت والے دن اللہ نے رحمت دی نظر نال نہیں ویکھنا. سونے نبیاں کون کون بندے نے؟ سلاستن لا يدخلون الجنت. 3 بندے جنت جا ہی نہیں سکتے.
محبوبہ کیڑے کیڑے بندے آپ فرمانے نے العاقل والدین ماپیاں نو تنگ کرن والا جنت جا ہی نہیں سکتا جیڑا بندہ ماپیاں نو تنگ کردا ہے ودیوس تے جیڑا بغیرت بندہ ہے دیوس بندہ ہے بھی جنت چ نہیں جا سکتا دیوس جانتے کون ہے بغیرت اللہ کاتبن قاضی سلیمان منصور پوری دا واقعہ ہے یا شاہ اسماعیل شہید دا واقعہ ہے بیوی فوت ہوگی دوجی شادی کروا لی اللہ کر کے کسی دی بیوی مرے نہ دوسرا معاملہ ہوتا ہے نا بڑا اوکھا ہوتا ہے بچے رول جاندے نے پتہ نہیں کی ہوتا کھانا خراب ہی ہو جاتا ہے امیر بندے سن نواب سن دوجی شادی کروا لی جڑی دوجی شادی کروائی وہ کسی لینڈ لارڈ دی تھی سی سرے عام بازار جانا دکان تے جانا سودا آپ خریدنا پردہ پردہ بھی کوئی نہیں کردی سی وہ ایک دن شاہ انہوں کہنے لگی اللہ نواب صاحب نے ایک دن کہنے لگی تو میں نے قید ہی کر دیتا ہے وہ میرے پیسے بھرے ہی میرے ماپیا تینوں ویچیا تو تھوڑا ہی ہے تو میں نے اندر قید کر چھڑیا نواب صدیق اثر رحمت اللہ کی گل تو میں نے اندر ایک قید ہی کر چھڑیا اللہ نواب صاحب فرمانے لگے کی کراں پھر کہندا بیوی کہنے لگی گھوڑی منگوا یا گھوڑا منگوا ایک تے کاٹھی لا کے آپ بیٹھ ایک تے کاٹھی لا کے میں بہنی ہوں چل ذرا بازار دی سیر کر کے آئی نواب صاحب نے پھر اس طرح ہی کیتا بعد دفعہ خامد مجبور ہو جاندہ ہے اللہ ایک گھوڑے تے جناب بیگم بہ گئی ایک تے حضرت ریاب بہ گئے ہن بڑا بڑا علاقے دا مشہور مولوی سی بڑا بڑا خطیب سی بڑا بڑا نواب سی ایک گھوڑی تے جناب نواب صاحب بیٹھے نے ایک تے بیگم بیٹھی بیگم نے پردہ ہی نہیں کیتا تے نواب صاحب دے نال گھوڑی تے بہ کے جا رہی یعنی کہ علیحدہ علیحدہ اللہ اکبر اللہ اگے ایک بابا کھڑا درویش تے کہنے لگا نواب صاحب ذرا گھوڑی روکیا جے گھوڑی روک دیتی کہنے لگے ایک مسئلہ پوچھنا سی نواب صاحب فرماندے نے کی مسئلہ ہے کہ میں نو اے دسو بھی دیوس کون ہے دیوس نواب صاحب فرماندے نے دساں زبانی کے عملی طور تے وکھاواں ہی تانوں مسئلہ دساں کہ دیوس وکھاواں گی کہنا جی وکھا دو دس بھی دو وکھا بھی دو نواب صاحب فرمانے لگے پھر مینوں ہی ویکھ لے اور جدی بیوی جدی بیٹی جدی بہن سرے عام بازار پھرے وہ دیوس سے بیگم تے پھر بڑا اثر ہوا بعض دفعہ حکمت عملی کام دے جاندی بڑا اثر ہوا کہندی گھوڑی موڑ لے پیچھے گھر چلی گئی پردے چ بہ گئی ایک کتاب لکھی عورتاں دے مسئلیاں تے کتاب لکھی چند دنوں دے بعد اپنے خامد نو پیش کیتی کہندی آ کتاب تے پڑھ کے ویکھ کتاب پڑھ کے کہنے لگا یہ تو کسی بڑے بڑے عالم دی لکھی ہے کہندی میں اپنے ہاتھوں نال خود لکھی ہے اللہ نے علم مینوں بھی عطا فرما چھڈیا ہے نبی علیہ السلام فرماتے ہیں 3 بندے جنت داخل نہیں ہون گے کیڑے کیڑے بندے ایک ماپیاں دا نافرمان ایک دیوس بندہ ورراجلا تے تیجا بندہ ہوئے ہے گی بی بی تے لباس بندیاں لا پا کے تے بندہ بنی پھر دیئے یا بندہ ہے تے بیبیاں لا لباس میں تے حیران کئی بندے بیبیاں بنیاں پھر دیئے کئی بیبیاں بندے بنے پھر دیئے اللہ دی تقسیم تے خوشی نہیں اب ایک ہے نا خسریاں نو پوچھا مچا منا کے بڑی بنیا پھر دیئے تے کئی بیبیاں بندے بنے پھر دیئے نبی اللہ صاحب فرماتے ہیں
انہاں تیناں نوں اللہ پاک نے جنت دینی کوئی نہیں۔ ایک حدیث میرے نبی نے فرمایا 3 بندے ایسے نے جنہاں نوں جنت دی خوشبو نہیں آنی۔ کیڑے کیڑے بندے؟ ایک ماپیاں دا نافرمان، ایک شرابی بندہ، ایک وہ جڑا کسی نے نیکی کر کے احسان جتلاندا ہے، اینوں بھی اللہ نے جنت نہیں دینی، جنت دی خوشبو بھی نہیں آنی۔ تے کئی بندے ایہو جے نے جنہاں نوں ماپیاں دی دوروں ہی خوشبو آ جاندی ہے۔ ایک کون بندے نے جنہاں نوں اپنے ماپیاں دیاں دوروں ہی خوشبوواں آ جاندیاں نے؟ تیرے قاری نے لکھیا ہی آندے نے حج دا ثواب تیرا ویکھیں جے ماندا، حج دا ثواب تیرا ویکھیں جے ماندا، کیسا ہی رتبہ ٹھنڈے باغ دی چھاندا، خدمت انہاں دی دونوں جگ دی بھلائی ہے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے، پر اوندی ہے اس نوں جس دے دل دی صفائی ہے۔ جڑیاں نیک اولاداں ہون ماپے ٹر جان دعاواں پہ کردے نے رب ارحمہما کما ربیانی صغیرا، کتے نماز پڑھ کے دعا کردے نے ربنا اغفر لی ولوالدی، ربنا اغفر لی ولوالدی۔ ایک صحابی میرے نبی کول آیا، آ کے کہندا سونیا میری ماں فوت ہو گئی ہے، میری ماں دا میرے نال پیار ہی بڑا سی، محبوبہ ہن کی کراں تیری ماں نوں ثواب ملے؟ فرمایا رات پانی دا بندوبست کر، لوکی پانی پین گے تیری ماں نوں ثواب پیا ملے گا۔ اللہ ماں پیا دی قدر دی توفیق عطا فرمائے۔ بیوی نوں اپنی جگہ تے رکھ، سس سہرے نوں اپنی جگہ تے رکھ، ماں پیو نوں اپنی جگہ تے رکھ، انشاءاللہ دنیا بھی بن جائے گی، اگلا جہان بھی بن جائے گا۔ اللہ کی دعا ہے اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔